اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ۔ سونے شان کمالند تیریاں زلفاں دے قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمالند تیریاں زلفاں دے قیدی حسن و جمال تیریاں زلفاں دے جد بھی میں قرآن تے بھر کے کھولنا جد بھی میں قرآن تے بھر کے کھولنا کھل جان دینے احوالن تیریاں زلفاں دے قیدی حسن و جمال تیریاں زلفاں دے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں جڑ کھلے نالن تیریاں زلفاں دے قیدی حسن و جمال تیریاں زلفاں دے سونے شان کمالند تیریاں زلفاں دے قیدی حسن و جمال تیریاں زلفاں دے تمام حمد و ثنا و صلی رب العالمین دی ذات واسطے جو ذات بگڑیاں بنانے والی ڈوبیاں ہوئیاں تارنے والی دستگیر غریب نواز غوث اعظم مشکل کشا ہے اس تو بعد انگن درود و سلام پانی کے قطرات سے زیادہ درختوں کے پتوں سے زیادہ ریت کے ذروں سے زیادہ امام المجاہدین امام المرسلین امام القبلتین امام الثقلین تیرے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پر سامعین محترم واجب الاحترام بزرگوں نوجوان ساتھیوں میں کوئی ٹوٹے سامنے لمبا چوڑا خطاب کا نواز کے نہیں بیٹھا بلکہ میرے استاد محترم حضرت مولانا عبدالستار زہر صاحب انہاں دے سبق سکھلایا ٹوٹے سامنے سنان آیا دعا کرو اللہ رب العالمین میں نے بغیر غلطی تو سنان دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سنا کے اللہ رب العالمین عمل کرن دی بھی توفیق عطا فرمائے آئیے ذرا اللہ رب العالمین دا قرآن ذرا اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا جڑی آیت ٹوٹے سامنے میں پڑھی اس آیت دے اندر اللہ رب العالمین نے بڑے دو اہم مسئلے بیان فرمائے نے اللہ رب العالمین دا قرآن ذرا اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماتے ہیں وَقَضَى رَبُّكَ اللہ تعبدو اللہ رب العالمین اس چیز دا فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے اللہ رب العالمین دی اللہ تو علاوہ کسے نو مشکل کشا نہیں مگنا رب ذوالجلال تو علاوہ کسے نو بگڑیاں بنانے والا نہیں سمجھنا اللہ تو علاوہ کسے نو ڈوبیاں یا تارنے والا نہیں سمجھنا منگنا ہے تے کندے کولوں اللہ رب العالمین دے کولوں منگیا کر اللہ رب العالمین تو وڈا اس دنیا اندر کوئی سخی ہو سکتا ہے اللہ رب العالمین تو وڈا اس دنیا اندر کوئی سخی نہیں ہو سکتا اس واسطے میں کیا کرنا اللہ کولوں منگ بندیا جتے موڑ نہ توڑو وے او پردے کج لیندا بندہ عمرہ دا چورو وے اللہ کولو منگ بندیا جتے موڑ نہ توڑو وے او پردے کج لیندا
بندہ عمرہ دا چور ہووے قرآن دیاں پڑھ ایتا انہاں ایتا وچ شک کوئی نہیں قرآن دیاں سن ایتا انہاں ایتا وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں چ بندیاں دا حق کوئی نہیں بوا پیر پیغمبراں دا رتبہ غور ہووے او پردے کج لیندا بندہ عمرہ دا چور ہووے اللہ کولو منگ بندیاں جتے موڑ نہ توڑ ہووے او پردے کج لیندا بندہ عمرہ دا چور ہووے کائنات دے اندر جند کے خزانے والو اللہ فرماندے نے پہلے نمبر تے میری عبادت کرنی ہے اللہ تو علاوہ کسی نے مشکل کشا نہیں سمجھنا اور دوجے نمبر تے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ فرماندے نے اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے اپنے والدین نال پیار کرنا ہے حضرت عبداللہ بن مسعود کہتے ہو رضی اللہ کو تعالیٰ کو بیان کر دینے ایک دن میں آقا علیہ السلام دے کلو سوال کیتا ای العملی احب الاللہ کائنات دیا سردارا اللہ رب العالمین نو سب تو زیادہ کیڑے محبوب عمل لگ دینے اللہ رب العالمین نو سب تو زیادہ کیڑے پیارے عمل لگ دینے آقا فرمان دینے آنے والے جگان دے پیر نے اپنی نبوت والی زبان دے اندروں موتی بخیرے آقا فرمان دینے پہلے نمبر تے الصلاة علی وقتها اللہ رب العالمین نو عمل بڑا پسند لگ دے نماز نو وقت ادا کیتا جائے حضرت عبداللہ بن مسعود کہن لگے اللہ دے پیغمبر جی اس تو علاوہ آقا فرماندے نے آن والے جگان دے پیر فرماندے نے دوسرے نمبر تے آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ اللہ رب العالمین دے رستے اندر جہاد کرنا اللہ نو عمل بڑا پیارا لگ دے حضرت عبداللہ بن مسعود کہن لگے اللہ دے پیغمبر جی اس تو علاوہ آقا فرماندے نے آن والے جگان دے پیر فرماندے نے تیسرے نمبر تے بر الوالدین اپنے ماپیاں نال پیار کرنا اپنے ماپیاں نال محبت کرنا اللہ رب العالمین نو عمل بڑا پسند لگدا ہے اوے نوجوانو گل ذرا دھیان نال سنیا جے اپنے والدین تو دعاواں لیا کرو اپنے والدین تو بد دعاواں نہ لیا کرو والدین دیاں دعاواں بندے نو تار کے رکھ دیندیاں نے اور والدین دیاں بد دعاواں بندے نو مار کے رکھ دیندیاں نے تسی کہو کہ اس بات کی دلیل صحیح البخاری دی اندر واقعہ موجود ہے حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ کو تعالیٰ کو بیان کر دینے ایک بنی اسرائیل دا بندہ گزریا جن دا نام حضرت جریج والی اللہ رب العالمین دے سامنے نمازہ پڑھنے والا اللہ رب العالمین دے سامنے تہجد پڑھنے والا ایک دن نفلی نماز پڑھی جاندہ ہے ماں آئی آکے کہنے لگی جریج بیٹا میری گل سننا حضرت جریج والی رحمت اللہ علیہ اپنے دل اندر سوئی دینے کائنات یا مولا ایک سیر تے تیری نماز اللہ دوجی سیر تے ماں دی آواز ہے اپنے دل اندر سوچیا کوئی گل نہیں پہلے نماز نو مکمل کر لواں بعد اندر ماں دی گل سن لواں گا کائنات دے لوگو ماں تین مرتبہ آئی آخر کار بد دعا دے کے چلی جاندی ہے کہن لگی جریج بیٹا اتنی دیر تک تینو موت نہ آوے جب تک تو بدکار اور دمو نہ دیکھ لیں اوے نوجوانو گل ذرا دھیان نہ سن والی ہے دن گزر دے گئے ایک بی بی نے بچہ اٹھایا انہاں بستی والے دے کول آ گئی آ کے کہنے لگی بستی والے ہو اے جڑا میری گود اندر بچہ نظر آ رہا ہے اے حضرت جریج والی دا بچہ ہے انہاں بستی والے نے تحقیق نہیں کیتی حالانکہ کوئی معاملہ بن جائے پہلے تحقیق کرنی چاہیے انہاں بستی والے نے تحقیق نہیں کیتی انہاں بستی والے نے حضرت جریج والی رحمت اللہ علیہ مارا مارنیاں شروع کر دیتیاں اللہ اکبر کبیرہ حضرت جریج والی فرماندے نے بستی والے ہو میرا گناہ تے دسو نا میرا قصور کیے میری غلطی کیے ایک بابا بول کے کہنے لگیا جریج والی اتو بڑا ولی بنیا پھرنا ہے اندروں
گھروں اندر لوگاں نو چھرے پھیردا پیا ہے۔ حضرت جریج ولی فرماندے نے میرا گناہ تے دسو۔ اے بندہ بول کے کہن لگیا جریج ولی فلانی عورت دی گود اندر جڑا بچہ نظر آ رہا ہے تیرا بچہ ہے۔ حضرت جریج ولی فرماندے نے اے بستی والیو اس بچے نو میرے قریب لے آندا جائے۔ حضرات بچے نو قریب لے آیا جاندا ہے۔ حضرت جریج ولی رحمت اللہ علیہ نے اس بچے دی پشانی تے ہاتھ رکھیا۔ اوے نوجوانو بابیو کعبہ دے رب دی قسم دودھ پیندے بچے کدے نہیں بولیا کر دے۔ حضرت جریج ولی نے بچے دی پشانی تے ہاتھ رکھیا۔ حضرت جریج ولی فرماندے نے اوے بچے بول تو کندہ بچہ ہے اللہ رب العالمین دی مرضی نال بول کے دسنا۔ اے بچہ بول کے کہن لگیا اوے بستی والیو میں جریج ولی دا بچہ نہیں میں تے بکریاں دے فلانے چھیڑو دا بچہ ہاں۔ انہاں بستی والیاں نے حضرت جریج ولی دے سامنے ہاتھ بن لے کہن لگے اللہ دے ولی اے جریج ولی اللہ رب العالمین دے کولو بھی اساں معافی مانگ رہے ہیں تو بھی سانو معاف کر دے ساڈے کولو غلطیاں ہو گئیاں۔ حضرت جریج ولی فرماندے نے بستی والیو قصور ٹوٹا نہیں قصور میرا ہے کیونکہ مینوں میری ماں دی بد دعا لگی سی۔ ماں دی بد دعا ولیاں نو بھی رول کے رکھ دیندی ہے اللہ اکبر کبیرہ لیکن تو تے میں وقت دے ولی بھی نہیں پھر بھی دن رات ماں دیاں نافرمانیاں کرنے یا اپنے والدین دا دل نہ دکھایا کر اپنے والدین دی عزت کریا کر اپنے والدین دا احترام کریا کر۔ حضرات میرا ٹائم مک گیا پھر کدے موقع ملے انشاءاللہ بیان کران گے۔ اللہ رب العالمین سانو والدین نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔